السلام علیکم۔ سیانے کہندے بئی ددھ دی تریہہ لسی نال نہیں لہندی۔ بئی ساڈے جیہڑے دکھ دور نہیں ہوندے، ساڈے حالات نہیں بدلدے، اوہدی وجہ صرف کی آ؟ بئی ساڈے چ تے سرکار چ دوری بڑی، پینڈا بڑا، وتھ بڑی اے، بئی عوام تے سرکار آپس دے وچ دور دور آ۔ جے اوہ لاگے ہووے تاں فیر ساڈے دکھ اوہناں تک پہنچن، ساڈے دکھ ہی نہیں اوہناں تک پہنچدے۔ سیانے کہندے آ، بھلے وقتاں دے وچ نا کوئی بادشاہ سی تے آپدے اوہ تخت تے بیٹھا، شام the time تے گدڑ کوکے۔ اوہنے آپدے وزیر نوں پچھیا بئی ایہہ گدڑاں نوں کی دکھ آ؟ اوہ کہندا، جی میں پچھ کے آنا۔ خیر، اوہ گیا، جھٹ کو نوں آ گیا۔ بادشاہ کہندا، ہاں، کی کہندے؟ کہندا، جی اوہ راشن مکیا اوہناں دے۔ اوہ کہندا، لے پیسے، ایہناں نوں راشن لے کے دے۔ اوہنے اوہ پیسے پھڑے، راشن خریدیا، کوئی اپنے رشتے داراں نوں دے دتا، کوئی اپنے گھرے دے دتا، گدڑاں نوں دتا ہی نہ۔ اگلے دن شام نوں فیر بادشاہ بیٹھا تخت تے، تے اوہ گدڑ فیر کوکے۔ بادشاہ کہندا بئی اج کی گل آ، اج کاہنوں کوکدے؟ کہندا، جی میں پچھ کے آنا۔ کہندا، اچھا پچھ آ۔ جھٹ کو نوں مڑ کے آیا، بادشاہ کہندا، ہاں بئی کی کہندے؟ کہندا، جی اوہ بسترے منگدے۔ بادشاہ نے فیر چیک کٹیا بئی پیسے دتے، جا بسترے لے کے دے۔ اوہنے فیر بسترے لئے، کوئی آپدے گھرے دے دتے، کوئی رشتے داراں دے، کوئی بیلیاں بولیاں دے، گدڑاں نوں فیر نہ دتے۔ جد تیسرا دن ہویا نا، تے بادشاہ بیٹھا تخت تے، شام the time تے گدڑاں نے فیر کوکاں ماریاں۔ بادشاہ کہندا بئی ایہہ کی گل اے، اج فیر کوکدے آ؟ بئی بسترے وی دے دتے، راشن وی دے دتا، اج کاہنوں کوکدے؟ اوہ کہندا، جی میں پچھ کے آیا ہنے۔ کہندا، اچھا جا۔ جھٹ کو نوں مڑ کے آیا، بادشاہ کہندا، کی کہندے؟ کہندا، جی اوہ تہاڈا شکریہ ادا کردے تے نالے کہندے آ بئی اسیں روز ادا کریا کرنا، ایداں ہی کوکیا کرنا بئی تہاڈی مہربانی، تسیں بڑا ساڈے نال بھلا کیتا۔ ساڈے نال اوہ ہو رہی آ، ساڈی گل ہی نہیں اوتھے تک پہنچدی، وڈیاں سرکاراں تک۔ جیہڑے اوہناں دے وزیر مشیر آ، اوہ ساڈے رونے نوں دسدے آ بئی ایہہ ڈرامے بازی کردے، بئی ایہہ ایویں ہی کوکدے آ۔ ساڈی گل، ساڈا دکھ ہی نہیں اوہناں تک پہنچدا تے اوہ کی ساڈی۔ توں دیکھ بئی، بل آئے بجلی دے، چنگے چنگے بندیاں دے بلاں تے سکری آ گئی۔ ایداں وچارے پریشان بندے، کوئی دانے ویچدا پھردا، کوئی ڈنگر ویچدا پھردا۔ یقین رب تے کریں بئی، چنگے چنگے زمینداراں دی اوہ بل نہیں جمع ہو رہے، تے جیہڑے وچارے کوئی بیوہ عورتاں، کوئی غریب آ، مزدور آ، سوچ اوہناں دا کی حالات بندا۔ فیر دیکھ، اوہناں نے اک نواں کم کریا بئی جیہڑا 200 یونٹ آ نا، بئی اوہدے توں جیہڑا 1 یونٹ وی گانہہ آ نا، میں کہنا 200 دا جیہڑا بارڈر ٹپیا نا، اوہ ایداں ہی بئی انڈیا چ وڑ گیا، بئی سدھا ہی پھاہا۔ بئی 200 تک بل 3000 آ، جیہڑا 201 یونٹ وی ٹپ گیا تے اوہنوں 8000، 8300، ایتھے تک حالات۔ بئی دیکھ، میں حیران آں بئی کوئی یا تاں 200 دی حد ودھا دیو، کوئی 300-400 کر دیو، بئی اج تاں پکھا چلے کلا تے اوہ وی 200 تک لے جاندا۔ دیکھ یار، کیسا اوہ ظلم کیتا اوہناں نے، کداں حلال کیتا غریب بندیاں نوں۔ اوہ میں اس بندے توں حیران آں، اوہ کھوتے دماغ توں جیہنے اوہ فارمولا بنایا بئی یا 200 توں یونٹ ودھے تے اینے پیسے۔ فیر دنیا چ کوئی جرم، اوہدی اک واری سزا ملدی۔ آہ جیہڑا 200 والا بارڈر ٹپنا نا، ایہدی 6 مہینے تک تہانوں سزا ملنی، اوہی بل ودھ ودھ کے آنا۔ ہیں؟ اوہ بندہ کتے لبھے نا جیہنے ایہہ قانون بنایا، اوہ کیسی اوہنے ضرب تقسیم دی، لکھیا پڑھیا اوہ کیسا بندہ۔ اوہ بندہ، اوہ حساب آ اوہدا، کوئی وکیل سی تے اوہنے اوہ کٹہرے چ کھلوتے ملزم نوں پچھیا بئی توں لکھیا پڑھیا؟ اوہ کہندا، جی میں پڑھ تاں نہیں سکدا، اونج لکھ لینا۔ کہندا، اچھا۔ اوہنے اوہنوں کاپی پینسل دتی بئی لے اپنا ناں لکھ۔ اوہنے نا اوہدے تے کاٹے ماٹے جیہے مار تے۔ وکیل کہندا بئی ایہہ کی لکھیا؟ کہندا، جی میں تاں تہانوں اگے ہی کہیا سی بئی مینوں پڑھنا نہیں آندا، لکھنا آندا۔